صدقے قربان جاواں آنا ہن میں تینوں تھوڑی جی چمنستان نبوت دی سیر کراواں۔ نبوت دا ہجرت دا 5واں سال ہے، غزوہ بنی مستلق، میرے آقا دے نال 3000 دا لشکر ہے، ادھر 26,000 دا لشکر ہے۔ اللہ نے اپنے نبی نو بڑی عظیم و شان فتح عطا فرمائی۔ میرے آقا علیہ السلام نو 3000 اونٹ ہاتھ آئے، 5000 بکریاں، 600 قیدی ہاتھ آئے۔ بڑی کامیابی کامرانی دے نال میرے آقا واپس آ رہے نے۔ سفر کردیاں پینڈا تے کردیاں ایک مقام آ جاندہ ہے، اٹھے آ کے ایک قافلہ ٹھہر جاندہ ہے، قافلہ رک جاندہ ہے، رات پہ جاندی ہے، قافلہ آرام کرن لگ پیندے علاوہ دیا ادھی رات دا ٹائم ہویا تے اعلان ہو جاندے الرحیل کوچ کر جاؤ، قافلے والے ہو کوچ کر جاؤ۔ قافلے نو کوچ کرن دا میرے نبی نے اعلان فرمایا تے اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں قافلے نالو الگ ہو کے قضائے حاجت واسطے نکلی، میں دور قافلے تو چلی گئی، میں دور قافلے تو ہو کے قضائے حاجت واسطے چلی جانی ہاں۔ قضائے حاجت تو فارغ ہو کے میں واپس آئی نا، قافلہ نکل جاندہ ہے، اتھے میرا ہار سونے دا ہار گم ہو جاندہ ہے۔ میں ہار لبدیاں ہار تلاش کردیاں منو دیر ہو گئی، میں واپس آئی تے قافلہ چلا جاندہ ہے۔ میں بڑی پریشان ہوئی، بڑی غمزدہ ہوئی۔ نبی پاک نے اپنے ایک پروانے حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں ڈیوٹیاں لگائیاں نے۔ اے صفوان تو پیچھے آئی، کوئی چیز رہ جائے تے اٹھا لویں، قافلے والے دی کوئی چیز رہ جاوے چیز چک کے اٹھا کے قافلے تک پہنچا دیویں۔ اماں جی فرماندیاں نے میں پریشانی دے عالم اندر اٹھی لیٹیاں تے سورج دیاں کرنا نکلیاں، سورج دیاں شعاواں نکلیاں۔ صفوان بن معطل قافلے والی جگہ تے آندا ہے تے دوروں نظر پیندی ہے، انج لگدا ہے جویں کوئی خاتون ہے، جویں کوئی بی بی ہے، کوئی عورت ہے۔ قریب آندے نے تے منوں پہچان جاندے نے تے پڑھدے نے انا للہ و انا الیہ راجعون۔ اماں جی فرماندیاں نے میری اکھ کھل گئی، صفوان اپنا اونٹ بیٹھاندا ہے، میں اونٹ تے بہ جانی ہاں، صفوان مہار پکڑ لیندا ہے، اسی جا رہے ہاں، چلدیاں پینڈا طے کردیاں قافلے نو مل جانے ہاں۔ اماں جی فرماندیاں نے لوگو صفوان بڑا ہی چنگا پتر ہے، صفوان بڑا ہی نیک تے لائق بیٹا ہے۔ صفوان نے منو جدو ویکھیا انا للہ دے علاوہ اور کوئی کلمہ بولیا ہی نہیں، انا للہ دے علاوہ اور کوئی لفظ بولیا ہی نہیں۔ اماں جی فرماندیاں نے دوپہر دا ویلا ہے، اسی قافلے نال مل جانے ہاں۔ قافلے وچ بڑے بڑے منافق لانتی بے ایمان عبداللہ بن ابی جیسے انہاں جدوں ویکھیا صفوان بن معطل نے اونٹ دی مہار پکڑی ہے تے اونٹ تے عائشہ صدیقہ ہے،
نہ بکواس کرنے شروع کر دیتے، نہ تانے مینے شروع کر دیتے، نہ باتاں بنانیاں شروع کر دیتیاں۔ اے منافق آندے نے عبداللہ بن ابی لانتی آندے اے دے یار بیلی آندے نے او ویکھو عائشہ صدیقہ دا دام نے عفت پاک داغدار ہو گیا، عائشہ دا دام نے عفت داغدار ہو گیا۔ اماں جی فرماندیاں نے مینوں کوئی پتہ نہیں اے منافق بدبخت اج بھی صدیق دے گھرانے دے دشمن، اج تو 1400 سال پہلے بھی اے منافق صدیق دے گھرانے دے دشمن، اہل سنت اہل حدیث اج بھی صدیق دے گھرانے دے وفادار، اج تو 1400 سال پہلے بھی صدیق دے گھرانے دے وفادار۔ اماں جی فرماندیاں نے مینوں کوئی پتہ نہیں، بخاری پڑھ کے ویکھ لیا جے، کتاب المغازی کٹ کے ویکھ لیا جے۔ اماں جی فرماندیاں نے مینوں کوئی پتہ نہیں، مینوں کسے گل دا علم ہی نہیں، مینوں کسے بات دا علم ہی نہیں۔ ایک دن میں رات دا ٹائم قضائے حاجت واسطے نکلی تے میرے نال مستائے اے بلڈی مائی اے نو ٹھٹان دے تے بول اٹھ دیئے آندی تائے سا مستا، تائے سا مستا، ہائے اوے مستا تو ہلاک ہو جائیں، ہائے اوے مستا تو تباہ ہو جائیں، ہائے اوے مستا تو برباد ہو جائیں۔ امی جان فرماندیاں نے میں آکھیا نہیں بلڈیے مائے، مستا تے بڑی عظمت والا صحابی ہے، مستا تے بڑی شان والا صحابی ہے، او دے بدری صحابی ہے، او دے بارے انج دے لفظ بولنی ہے، او دے بارے انج دیاں گلاں کرنی ہے۔ تے مستا کرلا کے بولی، مستا رو کے بولی، آندھی نی بولی ایشا نیتی ایشا تینوں کی پتہ ہے مستا نے تیرے خلاف مدینے اندر کی ہنیریاں کھلا دیتیاں نے، نی تینوں کی پتہ ہے تیرے بارے مدینے اندر کی باتاں بن گئیاں نے۔ اماں جی فرماندیاں نے لوگو مینوں قضائے حاجت دا خیال کھل گیا، میں انہاں قدماں تے واپس آئی، مینوں بخار چڑھ گیا، میں منجی نال منجی ہو گئی، میں چار پائی نال چار پائی ہو گئی۔ نبی پاک کرتے آندے آقا میرے کول نہیں بیندے، نبی پاک میرے کول تشریف نہیں لے آندے، دوروں سرسری پوچھ کے چلے جاندے، کئی فاتی کے یا عائشہ عائشہ تیرے کی حال نے؟ میں عرض کر دی سونیا میرے بڑی چنگے حال نے۔ ایک دن آقا آئے دوروں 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 کھلو کے پوچھ دینے کئی فاتی کے یا عائشہ عائشہ سنا تیرا کی حال ہے؟ میں عرض کرنی سونیا حال تے میرے بڑے چنگے نے، پر جے تسا میرے کول نہیں بہنا، جے تسا میرے نال پیار والیاں گلاں نہیں کرنیاں، سونیا مینوں پتہ لگ گیا ہے تسی لوکاں دیاں گلاں وچ آ گئے ہو، سونیا مینوں پتہ لگ گیا ہے لوکاں دے پیچھے لگ گئے ہو، سونیا مینوں پتہ لگ گیا ہے محبتاں وچ کمیاں آ گئیاں نے، سونیا مینوں پتہ لگ گیا ہے پیار وچ فرق آ گیا ہے۔ امی جی فرماندیاں نے میں آنیاں سونیا جے تسا میرے کول نہیں بہنا، میرے نال پیار والیاں گلاں نہیں کرنیاں، میرے نال محبت والیاں باتاں نہیں کرنیاں، پھر مینوں اجازت دے دیو میں اپنے صدیق اکبر دے گھر چلی جاواں۔ امی جان فرماندیاں نے لوگو مینوں نہیں سی پتا نبی پاک مینوں اجازت دے دیں گے، میری بدقسمتی میں اجازت منگیاں تے آقا فرماندے نے عائشہ جا جا نہیں تے چلی جا، جا جا جا
जाना ही ते चली जा। मैनू नहीं पता सी नबी पाक मैनू इजाजत दे देंगे, क्यों साडे ते प्यार ही बड़े सन, साडियां ते आपस विच मुहब्बतां ही बड़ियां सी, प्यार इन्ना सी जिथे मैं प्याले ते मुंह रख ते दुध पींदी सा, उसे जगह ते मुंह रख के आमिना दे लाल दुध पिया करदे सन। नबी पाक बार बार मैनू फरमाया करदे सन, एक एक दिन दे विच 30 40 40 50 वारी आका फरमांदे कली मीनी कली मीनी कली मीनी, ऐशा मेरे नाल गल्लां कर, ऐशा मेरे नाल बातां कर, तू मेरे नाल गल्लां करे मेरे दुख मुक जाते ने। पर अज मैनू की पता सी मेरे नाल की बनने वाला है। मैं इजाजत मंगिया, आका फरमाते ने जा ऐशा जाना ही ते चली जा। मेरा दिल टूट गया, मेरा जिगर पारा पारा हो गया, मेरा दिल जख्मी हो गया। मैं रोंदी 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 अपने सिद्दीक अकबर दे घर आ जानिया। बाप दे घर आई, बाप दे घर भी क़यामत है। बाप अपनी जगह रोंदा है, लुक लुक के रोंदा है, छुप छुप के रोंदा है। मां अपनी जगह रोंदी है, मेरे वीर अपनी जगह रोंदे ने। सारा मदीना मेरी वजह तो परेशान है। मदीने अंदर तलवारां चल रही ने। एक महीना गुजर गया, वही नहीं आ रही। एक दिन मेरे आका जनाबे अली नू बुलांदे ने, जनाबे मौला अली नू अपने कोल बुलांदे ने। आका फरमांदे ने अली तू ते मेरा वीर है, तू ते मेरा भरा है, तू ते मेरा भाई है। अली वीर वीरा दियां बावां, भरा भरावां दे बालू, वीर वीरा दियां बावां। अली दस ना मां सन्नो कब ऐशा, मेरी ऐशा सिद्दीका दे बारे तेरा की ख्याल है। जनाबे अली अर्ज़ा करते ने सोनिया मामा दे बारे चंगी गुमान ने, मामा दे बारे नेकी गुमान ने। और जालिमा अली ते ऐशा दियां लड़ाइयां सुनान वाले आ, और बदबख्ता अली ते ऐशा दियां जंगां सुनान वाले आ। अज कन खोल के सुन ले, अली ते ऐशा दा प्यार, अली ते ऐशा दी मुहब्बत, मां ते पुत्र दा प्यार, मां ते पुत्र दी मुहब्बत। जनाबे अली फरमांदे ने सोनिया ऐशा दे बारे मेरे चंगे गुमान ने, पर इंज करो ना बरीरा नू पुछ लवो जेड़ी हर वेले ऐशा दे नाल रहन वाली। और जालिमा जंगा सुनान वाले आ, इख्तिलाफ सुनान वाले आ, झगड़े सुनान वाले आ। दस ना मैनू बरीरा दा रास्ता किन्ने दिखाया? मेरे अली ने दिखाया। बरीरा दा रास्ता किन्ने दसिया? मेरे अली ने दसिया रज़ी अल्लाह तआला। मेरे आका सैयदा बरीरा नू बुलांदे ने, आका फरमांदे ने नी बरीरा बेटिए बरीरा, धीए बरीरा, मां जन्नो के बेऐशा। दस ना मेरी ऐशा दे बारे तेरा की ख्याल है? सैयदा बरीरा दियां चीखां निकल गईयां, सैयदा बरीरा रो के अर्ज कर दिया ने, ढीकरा निकल गईयां, रो के अर्जा कर दिया ने सोनिया ऐशा बड़ी चंगी है, ऐशा बड़ी लाडली है, ऐशा बड़ी भोली है, ऐशा इन्नी भोली है आटा गुन्ने आटा कोलो बकरी खा जाती है। ऐशा गुनाह किवें कर सकती है? मेरे आका जनाबे उमर नो बुलांदे ने, आका फरमांदे ने उमर दस ना प्यारिया तेनू ते मैं रब कोलों मंग मंग के ले आए, तेनू ते मैं अल्लाह कोलों झोलियां फैला फैला के ले आए, तेनू ते मैं रब कोलों हाथ चुक चुक के ले आए। उमर प्यारिया तेरा मुहम्मद बड़ा ही परेशान है सल्लल्लाहु अलैहि वसल्लम। मां जन्नो का बेऐशा। उमर दस ना मेरी ऐशा सिद्दीका दे बारे तेरा की गुमान है?
تے سن جواب میرے عمر دا واہ عمر میں تیرے امام تو صدقے جاواں واہ عمر میں تیری سوچ تو قربان جاواں واہ عمر میں تیری سوچ تو لکھ وار اپنی جان کول گماواں واہ عمر تیرے تے رب دیاں کروڑا رحمتاں ہون جناب عمر عرض کردے نے سونیا مینوں ایک تے جواب دیو نا بھلا عائشہ صدیقہ نال نکاح تسی اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی نال کیتا ہے آقا فرماندے نے عمر نکاح تے میں رب دی مرضی نال کیتا ہے پتہ نہیں کی بن گیا ہے کیڑیاں آزمائشاں آ گئیاں نے تے سونے جواب عمر دا جناب عمر عرض کردے نے سونیا اے کیویں ہو سکدا ہے محمد پاک ہووے محمد دا بستر پاک ہووے تے محمد دے بستر تے آن والی عائشہ ناپاک ہووے سونیا کیویں ہو سکدا ہے میرا وجدان آندا ہے عمر آندے ہونگے سونیا کدی علی نو پوچھنا ہے کدی بریرہ نو پوچھنا ہے کدی عمر نو پوچھنا ہے سونیا انہوں کیوں نہیں پوچھدا جنہیں 3 راتاں تیرے کول شادیاں تصویراں کلیاں سونیا او دے نال گل کیوں نہیں کردا انہوں کیوں نہیں پوچھدا جنہیں عائشہ دیاں تیرے کو تصویراں کلیاں 1 مہینہ گزر گیا اماں دی فرماندیاں نے میں 4 پائی نال 4 پائی ہو گئی بخار مینوں اینے ہڈیاں دا ڈھانچہ بن گئی میں نہ کچھ کھانیاں نہ کچھ پینیاں بس روئی جانیاں سارا دن ساری رات آنسو بہائی جانیاں ایک دن میری ماں ام رومان میرے کول آئی آ کے آندی ہے نی بیٹی عائشہ او ویخ جہانہ دی رحمت محمد صلی اللہ علیہ وسلم سدھے اپنے گھر تشریف لے آ رہے ہیں میرے آقا سدھے سیدہ دی 4 پائی تے آ کے بہ گئے تے میرے آقا فرماندے نے سیدہ عائشہ نو مخاطب کر کے آقا فرماندے نے ان الممت بذنب فاستغفر اللہ وتوبی الیہ عائشہ اگر گناہ ہوئی کہ آئی اگر غلطی ہو گئی تے اٹھنا رب کو معافیاں منگ لے اللہ کو استغفار کر لے اماں دی فرماندیاں نے میرا دل تے اگے ٹوٹیا سی میرا جگر تے اگے پارا پارا ہویا سی میرے آنسو تے اکھاں تے اگے مک گئے سی ہنجو تے اگے سن گئے سی میں نبی پاک دی ایک گل سنی میرے پیرا تھلو زمین نکل گئی میں عرض کر دیا سونیا جے میں اعتراف کراں جے میں اعتراف کراں اے تے تسی اگے ہی کہہ رہے ہو ایسا گناہ دی معافی منگ لے سونیا جے میں انکار کراں تے سونیا تسی مننا کوئی نہیں سونیا میں آکھاں تے کی آکھاں سونیا میں جواب دیاں تے کی جواب دیاں آج میں کوئی گل نہیں کر دی آج ایک کوئی گل کرنی جیڑی یوسف دے باپ ابو یوسف نے کہی سی الابا دیا اماں جی فرماندیاں نے نبی پاک دی ایک گل سن کے منو اتنا غم آیا منو جناب یعقوب دا نام ہی بھول گیا میں آنیا سونیا آج میں کوئی گل نہیں کر دی آج میں کوئی بات نہیں کر دی میں چہرہ اٹھا کے باپ والے کرنیاں میں نہیں ابا جی میری ساری زندگی تو آٹے ہتھاں چ گزری ہے نبی پاک نو جواب دے دیو نا جناب صدیق اکبر روندے روندے باہر نکل جاندے نے الابا دیو جان دیو نا جنہ دیاں بیٹیاں تے تہمتاں لگ جان جنہ دیاں دھیاں تے الزام لگ جان انہاں ماپیاں دے کلیجیاں تے آریاں چل
चल जांदियां ने। सिद्दीक अकबर रोते हुए बाहर चले जाते ने। मैं चेहरा मां वाल करनी मैं आनी आनी अम्मी तू ही जवाब देना, मावां नालों वध धीआं नूं कौन जानदा है, मावां नालों वध बेटियां नूं कौन जानदा है। अम्मी जवाब देना। मेरी मां भी रोंदी है, कोई जवाब नहीं देती। मैं चेहरा भैन वाल करनी मैं आनी आनी भैन समा बड़ियां भैनां ते निक्कियां भैनां नूं जानदियां ने। नबी पाक नूं जवाब ते देना, भैन भी जवाब नहीं देंदी। मैं वीरां नूं आनी और मेरे मां जम्मिओ वीरो नबी पाक नूं जवाब ते दिओ ना। पाक जवाब नहीं देता, मां जवाब नहीं देती, भैनां भरा जवाब नहीं देते। अम्मी जान फरमांदियां ने मैं अर्श वाले नाल डायरेक्ट कॉल मिला देनिया। बार बार मैं कई बार ये ऐत अपनी जुबान ते ले आंदी, इन्नमा अश्कू बसी व हुज़नी इलल्लाह, इन्नमा अश्कू बसी व हुज़नी इलल्लाह। बार बार मैं ये ऐत पढ़निया, बार बार ये वजीफा पढ़निया। अचानक नबी पाक दी पेशानी मुबारक ते मोती वांगू पसीना टपकन लग पिया। मैं समझ गई ऐशा तेरी गल बन गई है, मैं समझ गई ऐशा तेरी बात बन गई है, मैं समझ गई ऐशा अल्लाह ने तेरी बरात दा ऐलान कर दिता है। पर आंदियां ने अम्मा जी ऐशा सिद्दीका मैनू नहीं पता सी, मैं ते समझिया सी नबी पाक नू ख्वाब अंदर अल्लाह दस देंगे। पर मेरिया किस्मतां मेरे मुकद्दर मेरिया अज़मतां मैनू नहीं पता सी अल्लाह कुरान बना देंगे। किथे मैं ते किथे कुरान। थोड़ी देर गुजरी मेरे नबी ने एन चेहरा उठाया, आका फरमाते ने कद बर्रा किल्ला, कद बर्रा किल्ला या ऐशा, ऐशा तेन मुबारक होए, ऐशा तेन मुबारक होए। ते आंदियां ने मेरी मां उम्मे रुमान उठी, आंदी है उठ पुत्र ऐशा नबी पाक दा शुक्र अदा कर। मैं आनी जा जा अम्मी जान उथे परां पै जा जाके, ना तेरा शुक्र अदा करांगी, ना अब्बे सिद्दीक दा शुक्र अदा करांगी, ना भैन दा शुक्र अदा करांगी, ना वीरां दा शुक्र अदा करांगी, ना सोने मुहम्मद दा शुक्र अदा करांगी। मैं ते और रब दा शुक्र अदा करांगी जेड़ा अरश ते बैठ के मेरी सदाकत ते टंके बजा रहा है। मैं ते उस रब दा शुक्र करांगी जेड़ा अरश ते बैठ के मेरी बरात दियां गवाहियां कुरान विच दे रहा है। इलाहाबादी तड़प जा गल सुन के सदके कुर्बान जावा। जुरैद बली ते इल्जाम लगा, बच्चा बोलिया, बीबी मरियम ते इल्जाम लगा, अम्मा जी मरियम ते बोहतान लगा, बच्चा बोलिया, अम्मा जनाब यूसुफ अलैहिस्सलाम ते बोहतान लगा, बच्चा बोलिया। पर वाह ऐशा वाह अम्मी मैं तेरी अजमत तो सदके कुर्बान जावा। मुनाफिका ने इल्जाम लाया मेरी मां ते रब रहमान बोलिया। क्यों जी कौन बोलिया? रहमान बोल